الطیف سرا من طلعتہ والشذو بدا من وفرتہ فسکرت ہونا من نظرتہ نینا دیاں فوجاں سر چڑیاں مکھ چندر تے بدر شاہ شانی متھے چمک دی لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھیں ہن مد بھریاں دو ابرو کوس مثال دسن جے تو نوکے میاں دے تیر چھٹن لبا سرخا کھاں کے لال یمن چٹے دند موتی دیاں ہن لڑیاں اس صورت نو میں جان آکھاں جانانے کے جانے جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بڑیاں ایہا صورت ہے بے صورت تھیں بے صورت ظاہر صورت تھیں بے رنگ دسے اس مورت تھیں وچ وحدت پھٹیاں جد گھڑیاں ایہا صورت شالا پیش نظر رہ وقت نزات روز حشر وچ قبر تے پل تھیں جد ہوسی گزر سب کھوٹیاں تھی سنتد کھریاں لاہ مخت و محدد برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن اوہ مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں انہا سکدیاں تے کرلاندیاں تے لکھ واری صدقے جاندیاں تے انہا بردیاں مفت وکاندیاں تے شالا وطوی آون او گھڑیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ کھیں کتھے جا لڑیاں لکھیا پڑھیا سب بھلا رہی ہک نام سجن دا گا رہی رگ رگ تے لولوں ساہاں نال دل لگیا بے پرواہاں نال صلی علیہ ذوالجلال کیتی بھج کے وانگ کباب ہوئے پیتے باج شراب خراب ہوئے سرشار اتے بے تاب ہوئے انہا خونیاں مست نگاہاں نال کیتی وچ غما غلطان ہوئے اندر یاد سجن مستان ہوئے حیران تے بوں پریشان ہوئے انہا پیچیاں زلف سیاہاں نال تے دل لگیا بے پرواہاں نال۔ مزید ویڈیوز کے لیے ہمارے یوٹیوب چینل KZ کریشن 786 کو سبسکرائب کیجئے، ویڈیوز کو لائک کیجئے اور بیل آئیکن کو پریس کیجئے تاکہ ہماری آنے والی ویڈیوز کی نئی اپڈیٹس آپ کو ملتی رہیں۔